السلام علیکم دوستو، تساں ویکھدے پئے ہو یوٹیوب چینل پنجابی محبتاں تے میں تہاڈا میزبان مدثر عباس بلوچ۔ اج بہت ہی دلچسپ ویڈیو لے کے تہاڈے حاضر ہاں۔ دو بنے ہن آپس تے بھرا تے رشتہ دار نہ ہن، اونجے بھرا بن گئے جی دے۔ اچھا۔ او بھرا بھرا کول آیا تے رات رہیا تے اس سواݨی نوں آکھیا بھئی چنگا بسترا کڈھ دے۔ ٹھیک۔ تے میں بھرا نوں سواوݨا۔ اس بسترا کڈھیا، اوہدے وچ اس توں گلوبند رکھے ہویا ہے۔ اس کپڑے چوں کڈھے نا، پیٹی چوں چھنڈے، اس گلوبند چھنڈایا پیا۔ ڈاند وچ چوہے دے نال دھاگے دے آسرے چھکیا تے او آپ ہی کھوڑ تلے تے وگ گیا۔ اس دے نال ایہہ خیال آیا بھئی میں اس نوں اس بسترے دے وچ رکھی آئی تے میں لدھی کائی۔ سارا بسترے اس پھرولے، پیٹی پلٹی، اونوں ٹوم کائی نظر آئی۔ اس آکھیا بھئی گل وچ تیرا بھرا رہیا ہے، اس بسترے وچ آئے تو لے گیا۔ اس آکھیا میرا بھرا ٹوم نہیں لے ویندا۔ تے اس آکھیا نہیں، او لے گیا۔ اس آکھیا نہیں، ایہہ کم میرا بھرا نہیں کریندا۔ اخیر مجبور ہو گیا، گھر اجڑن پے گیا، بھرا کول آ گیا، بھرا توں میری ٹوم تے نہیں لے آندی؟ اس آکھیا ہاں باؤ، لے آندی آئی۔ سواݨی نوں آکھیا ٹوم چا دے، ٹوم چا کے وگ گیا، لے کے واپسی آ گیا۔ سواݨی آہدی اے بھئی توں نیتا نہ ہوں، پر میں تینوں پٹیندی ہم، سچی ہم کہ کوڑی ہم، ٹوم اس دتی نہیں ہونا۔ ٹوم چا کے گھر چ رکھی، اوہنے چپ ہو گئی۔ 6 مہینے بعد، سال بعد اکثر سواݨیاں کوٹھے لمبدیاں۔ لمبݨ دے ویلے جیہڑا نا، او پیٹی پلٹی، او نا چوہے دی کھوڈ آئے تلے، او ٹوم اپنی لبھ پئی اس۔ اس آکھیا کہ گل اے بھئی ہن میں بڑی وڈی غلطی کر بیٹھی ہاں۔ اوہدی ٹوم تے ساڈی اے، اوہدی ٹوم تے اپنی لے آندی اے۔ ساڈی اے آئی، اس ساڈی اپنی چا کے دے چھوڑی۔ ہن ایہہ ٹوم وی تاں واپس کرنی اے۔ بھرا بڑا پریشان ہویا، شرمسار ہویا، اس کوں دو بھرا لے کے ٹر پیا۔ انہوں آکھیا، بھرا توں میرے نال رسائی کر۔ اس آکھیا، میں کیویں رساں؟ میں تیرے نال کوئی لڑیا تے کوئی نہیں، میں تیرے نال کوئی گل تے کوئی نہیں کیتی۔ اس آکھیا، نہیں، ایہہ دل بھن گیا تیرا، تے کیویں میرے نال رسائی کر۔ اس جرم دے وچ جیہڑا میں تینوں دھی دا رشتہ دینا، تے توں میرے نال رسائی کر۔ اس آکھیا، نہیں۔ اگر تینوں شوق اس گل دا اتنا توں تلیا کھلوتا نا، تے رشتہ میں تینوں دینا۔ اس آکھیا، کیوں؟ جرم میرا، رشتہ توں دینا؟ اس آکھیا، میں تینوں اس توں دینا، پر تیری نسل وگڑی ہوئی ہے، اس بعد بھی تینوں ٹوم دی پہچان کائی نہیں ہوئی، تے میں تینوں آہنا اپنی دھی دینا، تے تیری نسل سمجھ جاسی۔ تے اس دھی دا رشتہ آپ دے چھوڑیا تے اس نال تاں بھراواں دی صلح ہوئی۔ جی دوستو، ایہہ ساڈا ہک پیغام ہے بہت بڑا۔ جیہڑے لوگ پہلے رشتے کر لیندے ہن تے مڑ بعد وچ پنڈے کڈھدے ہن۔ لیکن کم از کم پہلے ایہہ گل ڈیسائیڈ کیتا کرو، جیہڑی بچی وی گھر لایا وہ بھئی اوہنوں کوئی ٹوم دی سنجان وی ہے یا کوئی نہ۔ جی دوستو، ایہہ جیہڑے جیہڑے تساں اپلیکیشن توں ایہہ ویڈیو ویکھدے پئے ہو، نال میں لنک یوٹیوب چینل دا دتا ہویا ہے۔ تساں اس لنک تے کلک کر کے تے ساڈے چینل دا اک واری مزید وزٹ کرنا ہے۔ والسلام۔